दसो सारे जग नू बनाण वाला कौन है, वखो वख सूरतां सजाण वाला कौन है। तुसीं कहना है अल्लाह। दसो सारे जग नू बनाण वाला कौन है, वखो वख सूरतां सजाण वाला कौन है। लगी सी प्यास इस्माइल नन्ही जान सी, लगी सी प्यास इस्माइल नन्ही जान सी। दौड़ी सफा मरवाते माई परेशान सी। पैरा चलो ज़मज़म चलान वाला कौन है, पैरा चलो ज़मज़म चलान वाला कौन है। दसो सारे जग नू बनान वाला कौन है, दसो सारे जग नू बनान वाला कौन है। वखो वख सूरतां सजाण वाला कौन है, दसो सारे जग नू बनान वाला कौन है। यूसुफ नू खूह सुटण बाई पै जांदे ने, यूसुफ नू खूह सुटण बाई पै जांदे ने। चली गी बिनाई बुढ़े बाप रोई जांदे ने। यूसुफ नू याकूब नाल मिलान वाला कौन है, दसो सारे जग नू बनाण वाला कौन है। दसो सारे जग नू बनाण वाला कौन है। वखो वख सूरतां सजाण वाला कौन है, दसो सारे जग नू बनाण वाला कौन है। मरियम नू बेटा देवे अल्लाह दे कमाल ने, मरियम नू बेटा देवे अल्लाह दे कमाल ने। औलाद ज़करिया मंगी आगे चिट्टे बाल ने। 11 बेटे यकूब नू अताण वाला कौन है, 11 बेटे यकूब नू अताण वाला कौन है। दसो सारे जग नू बनाण वाला कौन है, वखो वख सूरतां सजाण वाला कौन है। हम्दो सलाम अल्लाह वहदहु ला शरीक की ज़ात वास्ते। दुरूद व सलाम इमाम कायनात जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात गिरामी। अहबाब दी बकार दे सामने मैं आज दा जो खुतबा जुमा लेके आया बहुत ही प्यारा है, अजीम शान और इतना प्यारा है। जदों मेरा इंतखाब किया है अल्लाह दी कसम मैनू आप नू बड़ी खुशी। एडा सोहना और एडा प्यारा उन्वान कि अल्लाह दी कसम सुनने वाले दुनिया के अंदर इनू सुन लैन सही, कुरान चो पढ़ लैन सही, अल्लाह पाक ईमान नू रोशन कर दे। एडा सोहना और एडा आला उन्वान है, शायद इस तो बाद जिंदगी के अंदर ऐसा उन्वान बयान ना किया जाए मेरे को जेड़ा सोहना और आली शान अज दा एक खुतबा जुमा है। अल्लाह तो मैं दुआ करना मौले करीम मैनू बयान करन दी और अहबाब नू सुनन दी और मेरे समेत
سانو سارے اللہ ادھے سے مکمل عمل دی بھی توفیق عطا فرمائے. آؤ قرآن کی کہہ رہے اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن اور رحمان جن لوکاں نو قرآن سکھایا اور بندیاں نو قرآن دیتا قرآن دی تعلیم دیتی الرحمن علم القرآن خلق الانسان انہیں انسان نو پیدا کیتا ہے انہیں انسان نو بنایا ہے خلق الانسان الشمس والقمر بحسبان خلق الانسان علمہ البیان اینو بولتا بال سکھایا اے توتلی زبان نہ بولدا سی اے اڑ اڑ کے بولدا سی تے اینو اونے بچپن چ بولیاں سکھائیاں ورنہ تسی نکا جہا بچہ ویکھ لو اودے نال گل کرو او آ او ای کردا ہے کو لیکن ہوڑی ہوڑی اللہ اس مشین نو چلا دیندا ہے اور ایسا انسان بندا ہے اللہ دی قسم بڑیاں سونیاں بولیاں پڑھدا ہے بڑا سونا پڑھدا ہے بڑا سونا بولدا ہے اللہ فرماتے ہیں او دنیا چ رہن والے لوگو الشمس والقمر بحسبان ہن ذرا توجہ کرنی ہے میں کتاب دیتی ہے میں پیدا کیتا ہے میں بولن دا ول سکھایا ہن سن لے او میرے پیارے بندے سن لے علمہ البیان میں تینو بولن دا ول دیتا ہن سن لے الشمس والقمر سورج تے چند جڑا اے میں رب نو سجدہ کردا اے مینوں سجدے کردا اے میری پوجا کردا میرے اگے جھکدا الشمس والقمر بحسبان سورج تے چاند ایک اندازے دے مطابق جا رہے ہیں اینا تو بڑی بڑی دنیا رہنمائی حاصل کر دی ہے اینا دا حساب جے میں بنایا اے دے مطابق جا رہے ہیں فرمایا دنیا چ رہن والے لوگو والنجم والشجر یسجدان فرمایا اے ستارے تے درخت میں اللہ نو سجدہ کر دے نے میرے کے جھک دے نے فرمایا والسماء رفعہا ذرا توجہ کرنی ہے اللہ کے جو صفتہ بیان کردا اللہ کے نعمتاں بیان کردا اللہ ہن ساڈے نال اگے جا کے گل بھی کرے گا سانو سمجھائے گا بھی ساڈے نال بولے گا بھی اللہ فرماتے نے دنیا چ رہن والے لوگو اے جڑے سورج تے ستارے نے فرمایا ستارے تے درخت مینوں سجدہ کر دے نے والسماء رفعہا ووضع المیزان ذرا اپنے ذہن چ چیز نو لے کے آؤ گا اسی جے چھوٹے جے بچے ہیں دنیا سے آئے ہیں اور آگے اسانو اللہ نے کتاب دی ہے کتاب دے کے ساڈے سامنے ہر چیز کھول دی ہے فرمایا آ سورج ویکھ لے آ ستارے ویکھ لے آ درخت دیکھ لے تو قانونی کا مار آسمان وے او چھوٹے جے بچیا آ دیکھ آسمان کیڈا سونا بنایا اور اے دے ویکھ تے صحیح والسماء رفعہا اسی نو بلند کر دیتا اسی نو اونچا بنا دیتا ووضع المیزان اسی ترازو نو قائم کر دیتا اسی ترازو بنا دیتا اسی ترازو بنا دیتا اللہ فرماتے نے اللہ تطغوا فی المیزان اور بندے ترازو دے اندر تطغوا تغایت
لباب ہے، اے دے اندر سرکشی نہیں کرنی ہے، اے دے اندر ہیر پھیر نہیں کرنی، اے ترازو دے اندر اللہ فرماندے نے اے صحیح چلنا وَأَقِيمُ الْوَزْنَ بِالْقِسْطِ۔ اور سن لے بندیا اسی سارا کچھ بنایا اور تیریاں بھی ازمائشاں ہونیاں نے، تینوں ترازو دیتا ہے تے ترازو سدھا رکھی، اینو صحیح چلائی صحیح بنائی۔ اللہ فرماندے نے وَلَا تُخْسِرُ الْمِيزَانَ، اب دین لگا اے دے اندر کمی کرنی، بولو کمی کرنی نہیں کرنی، اور لین لگے پورا لینا ہے تے دین لگے بھی پورا دینا ہے اور پورا تول کے دینا ہے۔ اللہ فرماندے نے وَلَا تُخْسِرُ الْمِيزَانَ وَالْأَرْضَ وَضَعَهَا لِلْأَنَامِ۔ اللہ فرماندے نے دنیا شہرن والیا بندیا اسی اس زمین نو بچھایا تے اے دے اتے جانور پیدا کیتے، اسی اے دے جانور پیدا، نال نال تربیت ہو رہی ہے تے نال نال اللہ اپنی نعمتاں دستا جا رہا ہے۔ اللہ فرماندے نے فیہا فاکہۃ والنخل ذات الاکمام، اے دے اندر اسی جناب بڑے درخت پیدا کیتے، پھلاں والے پودے پیدا کیتے، خوبصورت پھلاں والے، فرمایا والنخل کھجوراں پیدا کیتیاں، اور فرمایا اسی کھجوراں دے خوشے بنائے اور کھجوراں نو اسی پیک کر کے تینوں بندیا دیتا ہے، اے تیرے واسطے بہترین اس کھجور نو نعمت بنا دیتا۔ اللہ فرماندے نے والحب ذو العصف، فرمایا اسی دانا پیدا کیتا بندیا تیرے واسطے دانا بنایا، فرمایا اس دانے نو اسی بس والا بنایا دانا، فرمایا اے دے نال نال ریحان، اسی اس زمین اتے خوشبو والے پھول بھی پیدا کیتے، او پھول بھی بنائے نے، اور ایڈی تعریف کی تھی اللہ نے، ایڈی تعریف کی تھی مالک نے، اور ساریاں تعریفاں اللہ کر کے کی آندا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اور جنوں تسی مل جاؤ، انسانوں تسی مل جاؤ، اور تسی او دیاں کیڑیاں نعمتاں نوں جھٹلاؤ گے، دی کیڑی کیڑی نعمت دا انکار کرو گے، اوہی رب ہے، اوہی پروردگار ہے، اوہی مشکل کشا ہے، اوہی حاجت روا ہے۔ میرے ابیرا اللہ دا انداز ایڈا سونا ہے، اللہ فرماندے نے خلق الانسان من صلصال کالفخار، فرمایا اسی گجن والی مٹی اور ایک ڈگری والی مٹی وچوں انسان نو پیدا کیتا ہے، انسان نو بنا دیتا، فرمایا وَخَلَقَ الْجَانَّ، اسی اے دے نال اللہ فرماندے جنہاں نو پیدا کیتا، فرمایا مِن مَارِجٍ مِن نار، آگ دے شولے تو اسی جنہاں نو بنایا، جنہاں نو آگ دے شولے تو بنایا۔ اللہ فرماندے نے فَبِأَيِّ آلَاءِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، میرے بندیا میری کیڑی کیڑی نعمت نو چھٹلائے گا۔ اللہ فرماندے نے سن رب المشرقین و رب المغربین، اور کیدے پیچھے ٹر گیا اور میرے بندیا میں او رب جڑا دوویں مشرقاں دا بھی رب ہاں تے دوویں مغرباں دا بھی رب ہاں۔ اور دنیا سنیا سی اسی اے وے بھی مشرق ایک وے تے مغرب بھی ایک وے تے شمال ادھر جنوب ادھر، تے اللہ دے مشرقین دو مشرقہ، ہاں کتے اللہ دے نے، ہاں والد گرامی کتے یاد آ گئے، اکثر یہ تے بڑی لمبی چوڑی گل کریا کرتے سن، لیکن میں ٹائم دے پیش نظر اینو پورا کرنا ہے۔ اللہ فرماندے نے رب المشرقین، ایتھے دو مشرقاں دا ذکر ہے، ایک اور مقام دے اللہ فرماندے نے رب المشرق والمغرب، اللہ مشرق دا بھی رب ہے، مغرب دا بھی رب ہے۔ کتے اللہ قرآن سے ایک اور مقام دے فرماندے نے رب المشارق والمغارب، فرمایا تیرا رب کئی مشرقاں دا رب ہے تے کئی
مغرباں دا رب ادا مانا کی ہے آ تسی ویندے نہیں سورج گرمیاں نو کتھوں نکلدا ہے اور سردیاں نو کتھوں نکلدا ہے اور گرمیاں نو کتھے غروب ہوندا ہے اور سردیاں نو کتھے غروب ہوندا ہے اینج جا رہے ہیں سردیاں نو جناب سورج گھوم کے اس طرح اور گرمیاں نو سورج سیتا جا رہے ہیں سر تو اللہ دے نے تسی ویندے نہیں اے نو کڈیا کتھوں ہے اے جتھوں اسی پہلے دن کڈیا سال دے پہلے دن کڈیا فرمایا سال دے آخرلے دن اوتھوں نہیں کڈ دے سال دے آخری دن او مشرق دی آخری کونے چوں کڈنے آ فرمایا جنیاں بھی مشرقاں نے نہ ساریاں مشرقاں دا وی رب میں تے جنیاں مغرباں نے ساریاں مغرباں دا رب وی بولو میں اللہ دے میں نال فرمایا رب المشرقین و رب المغربین میں دو مشرقاں نے دو مغرباں دا رب آنا میرے ویرا اللہ نے گلاں کر رہے ہیں نا اللہ بندے نال فرمایا فبی آلائی ربکما تکذبان اور میرے بندیاں میں تے مشرقاں دا وی رب کیڑی کیڑی نعمت چٹلائے گا گل کیتی ہے نا اللہ نے اے کیڑی کیڑی نعمت نو جھٹلائے گا اللہ فرماندے نے او رب جڑا والا گل جواری اللہ دی قسم آیا جملہ آ رہا سینے ٹھنڈ پا دے گا اللہ فرماندے والا گل جواری المنشآت فی البحر کالآلا میں جدوں دی تفسیر چ گیا بڑا حیران ہویا کہ اللہ دے نے جڑیاں کشتیاں نے سمندراں دے اندر چلدیاں نے پہاڑا دے برابر نے اے بھی قیدیاں نے نہیں بولے اللہ دیاں انہاں نو چلاندا کون ہے بولو یا سارے بولو آج اللہ فرماندے چلاندا کون ہے اللہ اور انہاں ایڈیاں ایڈیاں اور میں جوار دے اندر گیا بھی جوار چیز کی ہے اور میرے ابھی جدو دی میں تفسیر چ گیا والا الجوار جوار چیز کی ہے اے پرانے دور دے اندر ہوندے مشینی دور آ گیا انجن مشینی آ گیا کشتیاں دا لیکن پرانے دور چ کشتیاں دے اوتے بڑے بڑے تھم بڑے ہوندے اور تھماں تے بڑا جناب کپڑا انہاں نے بنیا ہوندا سی تاکہ ہوا جدوں چلے گی اللہ دے اسی ہوا نو حکم دواں گے ہوا اس پردیاں چ بچے گی اے پردیاں جدوں بچے گی تے کشتی بولو چل پے گی تے جدوں کشتی چل پے گی فرمایا اے جدھر نو میں ہوا نو حکم دواں گا ہوا کشتی نو ادھر لے کے جائے گی اللہ نے والا الجوار المنشآت فی البحر کالآلام ایڈی ایڈی بڑی کشتی نو کون چلاندا ہے اللہ نے اسی چلانے ہیں ہن سن لے وہ دے چ بہنا ہے تو فبی آلائی ربکما تکذبان اپنے رب دی کیڑی کیڑی نعمت بول چٹھلائیں گا کیڑی کیڑی نو چٹھلائیں گا اوے اونوں چھڈ کے تو کتے قبراں تے جانا ہے اوے اونوں چھڈ کے کتے تو حجراں کول جانا ہے اوے اونوں چھڈ کے تو کدی کتے پھرنا ہے کدی کتے ڈگدا پھرنا ہے او میرے ویرا تیرا رب ایڈا بڑا ہے کہ جنوں چھڈ کے کتے جان دی ضرورت نہیں ہے آنا میرے ویرا اللہ فرماندے نے کل من علیہا فان اتنی نعمت بیان کی تھی اللہ دی قسم اتنی نعمت ہے اللہ نے کل من ایک وقت آئے گا کل من ہر چیز ہر شے کل من علیہا فان جو دیکھ دے پے سب ختم ہو جائے میں کر کے دکھاواں گا کل من ساڈے نال گلاں ہوندیاں نے ساڈے نال کل من اللہ دے جو کچھ بھی ہے میں سارا ہی ختم کر دیاں گا فرمایا اگر رہ گی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اگر رہ گی تے تیرے رب دی ذات ہی رہ گی کئی بندے سلام پھر دے اللہ اکبر اللہ اکبر اگے کی پڑھ دے استغفر اللہ استغفر اگے کی پڑھ دے
اللہم انت السلام و منک السلام تبارک یا کئی بندے پڑھتے ہیں ذل جلالی نہیں میرے بھائی ذل جلال لفظ نہیں ہے اللہ دے قرآن نے بیان کیتا ذل جلال والے اکرام بزرگی والا تے عزت والا کون رہے گا بزرگی والا تے عزت والا بس وہی رہے گا اور کوئی نہیں رہے گا اللہ فرماتے ہیں باپی سبحان کیا ٹچ دیتا ہے اللہ نے درمیان سے فبی ای او بندیا فبی ای آلائی ربکما تکذبان اور میری کیڑیاں نعمتوں جھٹلائے گا آنا میرے ابیرہ اللہ کے کی کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں یسألو من فی السماوات والارض اور زمینہ دے جیڑا بھی بندہ ہے اور آسمانہ زمینہ جتھے بھی دے بھی اللہ فرماندے نے یسألو من فی السماوات والارض اور زمینہ دے اندر جتھے بھی کوئی رہندا ہے آسمانہ تے جتھے بھی کوئی رہندا ہے فرمایا جدوں بھی مانگدا ہے او میں اللہ تو ہی مانگدا ہے اور جنیاں مخلوقاں زمینی آسمانی اور ساریاں او دے کو مانگدیاں نے اللہ فرماتے نے کل یوم ہوا فی شان اور ہر دن نئی شان نالی ہوندا ہے ہر دن لوکاں نوں معافی کری شان دا میں ایدی تفسیر تے گیا ایک حدیث بیان کیتی اوتھے اس جگہ تے بڑی پیاری حدیث اللہ دے رسول دی فرمایا شان دا معنی کی ہے اللہ رب العالمین ہر نئے دن اپنے بندیاں نوں معافی کردا رہندا ہے معافی کردا رہندا ہے او ہر دن نئی شان نالی ہوندا ہے او معافیاں دیندا ہی رہندا ہے کھانا میرے امیرا اور اگے اللہ دے رسول نے بڑی پیاری گل کیتی ہے فرمایا کسے مخلوق نوں بلند کر دیندا ہے تے کئیاں مخلوقاں نوں نیچا کر دیندا ہے آنا میرے امیرا ذرا سندا جائیں اب تیرے سامنے سورۃ رحمان دی تفسیر اور اللہ فرماتے نے فبی ای آلائی ربکما تکذبان اے اپنے رب دی کیڑی نعمت کو جھٹلائے گا فرمایا سنفرغ لکم ایھا الثقلان اللہ فرماتے ان قریب جلدی اسی فارغ ہو جاواں گے تے بندیو اسی تواڈے ال متوجہ ہو جاواں گے بندیاں نوں بھی کہیا تے جناں نوں بھی کہیا ان قریب اسی ہر شے تو فارغ ہو جاواں گے اور اسی تواڈے طرف متوجہ ہو جاواں گے فرمایا اسی فارغ ہو جاواں گے اور متوجہ ہو جاواں گے او دو بھاری گروہ ایھا الثقلان دو بھاری گروہ جنوں تسی بھی سن لو انسانوں تسی بھی سن لو تواڈے نال قریب اسی فارغ ہو جاواں گے اور سارا کچھ بنایا پھل بوٹے خوشبوواں ہر شے بنائی نوکریاں دتیاں کاروبار دتے زمین دتی جائیداد دتی ملک دتا وطن دتا اور سارا کچھ دتا آخر موت دے بعد ساڈے سامنے آؤ گے تے اسی تواڈے ال متوجہ ہو جاواں گے یا تے ہور دیواں گے یا اگلا بھی لے لو گیا آنا میرے ابھی آدھرا سنتا جی ہیں اللہ دا قرآن کی کہہ رہے ہیں فَبِئِي آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اور بندے تو رب دی کیڑی نعمت کو جھٹلائے گا اور کیڑی نعمت رو اللہ فرماندے یا معاشر الجن اور جنہ کی جماعت والے انسی اور بندے ہو تسی بھی سن لو اللہ کی گل ہے فرمایا سن لو ان استطاعتم اگر تواڈے چ اتنی طاقت ہے ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا آسمان دے کناریاں وچوں باہر نکل سکدے ہو تے نکل جاؤ پاجرو جتے تک پاس اللہ بسلطان تانوں کو طاقت چاہیے اینا لیکن جنہ انسانہ یہ تے زمین و آسمان دے کناریاں تک پہنچ نہیں سکے اللہ فرماندے نے اللہ بسلطان آنا میرے امیرہ فرمایا فبی آلَاءِ
ربکما تکذبان میرے بندیا کیڑی کیڑی نعمت نو جھٹلائے گا کیڑی کیڑی نو اللہ فرماندے یرسل علیکما شواظ من نار اسی انہاں دے اوتے اگ تے جناب شولے تے دھواں انہاں دے چھڈاں گے اللہ فرماندے نے شواظ من نار ونحاس فلا تنتصران اے جڑا بد وقت بندہ جہنم سے جائے گا او دی مدد کوئی نہیں کرے گا اور فرمایا ہاں اللہ کی کرن گیا اللہ رب العالمین دھواں چھوڑن گیا فرمایا جے تے بچ کے بھی سکدے ہو تے بچ لو انہاں دے بھی اللہ فرماندے اسی شہاب الساقے مارا گے اور جڑے شیاطین جاندے نے تے انہاں نوں ہی پیندے نے اللہ فرماندے نے یرسل علیکما شواظ من نار ونحاس فلا تنتصران فبی آلائی ربکما تکذبان تسی اپنے رب دی کیڑی کیڑی نعمت نو چھٹلاؤ گیا اللہ فرماندے نے او دنیا چ رہن والے لوگو سنو وَإِذَا انشَقَّتِ السَّمَاءُ فَكَانَتْ وَرْدَةً كَالدِّهَانِ اس دن کو یاد کرو جدو آسمان جڑا پھٹ جائے گا فرمایا اسی نو سرخ چمڑے دی طرح کر دیا گیا فرمایا فَبِي آلائی ربکما تکذبان فرمایا فَيَوْمَئِذٍ لَا يُسْأَلُ عَنْ ذَنبِهِ انس ولا جان اس دن کسے بندے کو کسے جن کو کسے انسان کو سوال نہیں کیتا جائے گا سوال نہیں کیتا میں یہ شاید آگے بڑا حیران ہے اللہ دے اسی سوال نہیں کریں گے جدو یہ دی میں تشریح چ گیا تے مفسرین لکھ دے رہے اللہ رب العالمین انہاں تو سوال نہیں کریں گے مانا انہاں دے چہرے ہی دس دیں گے اے بندہ نیک ہے اے بندہ بد وقت ہے اور قرآن دے اس دن نو یاد کرو جس دن بعد چہرے سفید ہو جان گے بعد چہرے سیاہ ہو جان گے سفید بندے دی نیکی دی وجہ تو سیاہ بندے دے گناہ دی وجہ تو اللہ فرماتے ہیں فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ يُعْرَفُ الْمُجْرِمُونَ بِسِيمَاهُمْ مجرم بندے بدبخت بندے اس دن اپنے چہرے تو پہچانے جان گیا وَيُؤْخَذُ بِالنَّوَاصِي وَالْأَقْدَامِ اسی انہاں دی پہچانی تو تے انہاں دے قدماں تو انہاں نوں پکڑ لواں گے انہاں نوں اپنی گرفت وچ کر لواں گے اللہ فرماندے نے وَالْأَقْدَامِ انہاں دے قدم پھڑ نہیں بچ سکن گے ہاں اللہ کے کی کہہ رہے ہیں فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ میرے بندیا تو کیڑی کیڑی رب دی نعمت جھٹلائے گا اللہ فرماتے هَذِهِ جَهَنَّمُ الَّتِي يُكَذِّبُ بِهَا الْمُجْرِمُونَ آج جہنم جنوں مجرم لوگ جھٹلایا کرتے سی وہ آتے سی آج جگ میٹھا اگلا کس میٹھا ویکھی جائے گی لیکن میرے ابیرہ ایک دنیا چ ایسا پیغمبر بھی آیا ایک ایسا نبی بھی آیا جس پیغمبر تے رسول نے ایک گل دسی ہے اس گل نوں دسیا کہ اللہ نے جہنم بنائی ہے اللہ نے جنت بنائی ہے او پیغمبر کیڈا سونا ہے تے کیڈا اعلی او بسم اللہ میٹھا مدنی قربان جاواں چنا ٹھا مدنی یار جدے تے سورت اتری ہے میں تھوڑا جا انہوں میں چلا حلوہ اللہ اے شاعر کی آندہ او بسم اللہ میٹھا مدنی قربان جاواں چنا ٹھا مدنی او قربان جاواں چنا ٹھا مدنی بسم اللہ سونا عتیق عائشہ دا بابا ابو بکر صدیق کہہ دو یا سبحان عائشہ دا بابا ابو بکر صدیق قربان جاواں بسم اللہ او میٹھا مدنی قربان جاواں
बिस्मिल्लाह सोनी किताबे, बिस्मिल्लाह सोनी किताबे, बिस्मिल्लाह सोनी किताबे। सैयद उमर इब्ने खत्ताब, क्या दो सुभान अल्लाह, स्पीकर चल पे अल्हम्दुलिल्लाह। हाँ शायर बड़ी प्यारी गल करदा की आंदा, बिस्मिल्लाह सोनी किताबे, बिस्मिल्लाह सोनी किताबे। पद्दू को पेंडू बंदे ने अपनी जनाब चर्च गल पढ़ देती है, जुमले ने अखीर बना देते कि आंदा बिस्मिल्लाह। पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, उमर तू सोचेया सी पर्दा उतरे ते अल्लाह ने किताब च कुरान च ऐता बना के मैं मुहम्मद नाज़िल कर दी। अब बिस्मिल्लाह सोनी किताबे, सैयद खलीफा उमर इब्ने खत्ताबे। बिस्मिल्लाह मिठा मदनी कुर्बान जावा जना डिठा मदनी। बिस्मिल्लाह मिठा मदनी। अगे बड़े प्यारे जुमले आ रहे की आंदा, और बिस्मिल्लाह उच्ची शाने, बिस्मिल्लाह उच्ची शाने, बिस्मिल्लाह उच्ची शाने। दमाद नबी दा उस्मान इब्ने अफ़्फ़ान, बिस्मिल्लाह मिठा मदनी कुर्बान जावा जना डिठा मदनी। बिस्मिल्लाह मिठा मदनी कुर्बान जावा जना डिठा मदनी। और बिस्मिल्लाह रब दा वलीए, आपे समझ गए हो कि केड़ा चौथा खलीफा आ रहा। और बिस्मिल्लाह रब दा वलीए और रब दा शेर सोना लिए। बिस्मिल्लाह ओ बिस्मिल्लाह रब दा वलीए और रब दा शेर सोना लिए। और बिस्मिल्लाह मिठा मदनी कुर्बान जावा जना डिठा मदनी। और बिस्मिल्लाह सोना आमीना दा लाले, बांगा नबी दा सोना बिलाले। और बिस्मिल्लाह मिठा मदनी कुर्बान जावा जना डिठा मदनी। और बिस्मिल्लाह सोने नैन ने नवासे नबी दे हसन हुसैन ने। हुण ते हसन हुसैन ते गल आई है, सुभान अल्लाह उच्ची होनी चाहिए। और बिस्मिल्लाह सोने नैन ने नवासे नबी दे हसन हुसैन ने। और बिस्मिल्लाह मिठा मदनी कुर्बान जावा जना डिठा मदनी। अल्लाह फरमाते ने युअरफुल मुजरिमून बिसीमाहुम व युअखज़ु बिन नवासी वल अक़दाम फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान हाज़िही जहन्नमुल्लती युकज़्ज़िबु बिहल मुजरिमून। आज जहन्नम जिन्हों मुजरिम ठुकराया करते सी, यतूफूनहा बैनहा व बैन हमीमिन आन। अल्लाह दे असी तौल दे कोई पानी नू छड्डांगे, एदे इर्द-गिर्द चक्कर कड्डन गया और एदे इर्द-गिर्द चक्कर निकालन गया। फरमाया फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान वलिमन खाफ मकाम रब्बिही जन्नतान। जेड़ा बंदा मैं रब तो डर गया, अल्लाह दे मैं अल्लाह उस बंदे नू दो जन्नतां दवांगा। और जन्नत कैसी होएगी? फरमाया जन्नत एडी प्यारी दवांगा। फरमाया फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान ज़वाता अफ़नान। अल्लाह तेरे जिस जन्नत के अंदर
جڑیاں بوٹیاں پیدا کیتیاں جڑے اناج پیدا کیتے سبز پیدا کیتے نے ہرے رنگ دے فرمایا بابی ای آلائی ربکما تکذبان فیہما عینان تجریان اس جنت وچ اللہ دے اسی دو قسم دے چشمے چلائے نے دو قسم دے فرمایا اس جنت دے اندر اللہ فرماندے نے فابی ای آلائی ربکما تکذبان فیہما من کل فاکہۃ زوجان اللہ آندے اس جنت دے اندر اسی دو قسم دے پھل دواں گے دو طرح دے یہ تفسیر چ بڑیاں گلاں لکھیاں نے شارٹ گل اے جے او جی نعمت اللہ نے دنیا چ بنائی ہے او دا نام سی لینے او جی اللہ جنت چ دے گا لیکن او دے ذائقے دے کیا کہنے اور ایک دا معنی اے وے اللہ ایسی نعمت دے گا جڑی کسے کان نے سنی کسے آنکھ نے ویکھی کسے دل دے اندر گل آئی کوئی نہیں آئی ایسیاں نعمتاں دواں گیا ایسے پھل دواں گے ایسیاں چیزاں دواں گیا اللہ فرماتے ہیں فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُتَّكِئِينَ عَلَىٰ فُرُشٍ بَطَائِنُهَا مِنْ اِسْتَبْرَقٍ اللہ فرماتے ہیں جنتی نواب انہاں دو جنتاں چ بیٹھے ہون گے ایک لا کے موٹے ریشم دے اتے جے اندر تارا سونے دیاں ہون گی ہون سبحان اللہ باندھی جے دے اندر تارا سونے دیاں ہون گیاں اللہ دے او دے اندر لامیات مسون اور او دے اوپر بیٹھے ٹیک لاگے اور مایا وا جنل جنتین دان ایتھے میں گل ختم کر دینا دو جنتا اللہ دے انہاں نوں اسی دیاں گے دو جنتا اسی ہور رکھیاں نے فرمایا او بھی دیاں گے او دیاں جڑیاں نعمتاں او دا بھی اللہ نے ذکر کیتا ہے اے دے اندر جڑیاں نعمتاں نے اے دا بھی اللہ ذکر کر رہے نے انشاءاللہ تعالی او دے وچ لبنا کی ہے نیکسٹ جمعہ انشاءاللہ تعالی یہ تو بات چلے گی اللہ کے دعا ہے مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین